بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا قال الله تبارك وتعالى في مقام آخر ولمن خاف مقام ربه جنتان. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبي: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے احباب درود پاک پڑھو. الصلاة والسلام. اللہ تعالی دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات سید الانبیاء شافی روض جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمہ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وازواجہ وبارکا وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر زی وقار مہمانان گرامی زی وقار علماء کرام نعت خوانان زی احتشام برادران اسلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. الحمدللہ میرے تو قبل آپ احباب نے حسین خطابات سماعت فرمائے نے اور یقیناً قبلہ شاہ جی حضور نسب وچوں میرے نالو اعلیٰ نے حسب وچوں میرے نالو اعلیٰ نے علم وچوں تقوی وچوں ورا و پرہیزگاری وچوں میرا افضل و اعلیٰ نے اور اعلیٰ خطابہ نے اعلیٰ خطاب فرمائے نے اور سٹیج پاک دی زینت نقیب ملت فصیح اللسان بلیغ الکلام حضرت علامہ مولانا قاری محمد کامران صاحب دامت برکات ملکسیہ آپ بھی تشریف فرمانے اور عاشق رسول گدائے اولاد بطول محترمی و مکرمی جناب محمد مبارک صاحب اور عاشق رسول گدائے اولاد بطول بانی محفل حاضہ جناب محمد شہزاد گردیزوی صاحب اور عزت معاب برادر طریقت محترم المقام جناب محمد وسیم سلطانی صاحب اور جناب محمد ساجد حمید سلطانی صاحب. الحمدللہ کثیر تعداد علماء کرام اس وقت بھی موجود نے. خطیب پاکستان فاضل شہیر عالم نبیل حضرت علامہ مولانا الحافظ القاری محمد نوید صاحب رضا قادری رضوی دامت برکاتم العالیہ اور جناب آصفی صاحب اور حضرت علامہ مولانا قبلہ چشتی صاحب دیگر اگر میں نام لین لگا تو ٹائم درکار ہے میں ٹائم نو بچان دیا ہویا بڑی جلدی نال جڑا عنوان میرے ذمہ لگایا گیا او دے ذمہ نو ذیل اندر چند بات آپ احباب دی گوش گزار کرنی ہیں اور یقیناً سٹیج تے اور پنڈال اچ الحمدللہ بازوق لوگ تشریف فرمانے گیارہویں پکان والے مصطفیٰ دی بارہویں منان والے جناب محمد علامہ آصف چشتی صاحب
چشتی ذوق لے کے بیٹھے اور علامہ مولانا محمد زاہد نقشبندی صاحب اور دیگر احباب بھی جنہاں دے ناماں تو میں شناسا ہاں اور جنہاں دے ناماں تو میں شناسا ہے نہیں میں جنہاں نہیں جاندا کوئی بات نہیں زہرا دے بابے جانتے سارے نو جان دے نے ایدوں میں اولی سبحان اللہ کہو گے میرا گزارا ہو جائے گا لیکن سال تک تہاڈی کیتی بھی یاد ہی رہنی ہے ایویں اندے سن تے بول دے نہیں بس اتنا بھی بول دے جاؤ تو میرا گزارا ہو جانا ہے اور تقریباً لائیو لسانی پیش تو سینکڑیاں دی تعداد ہے احباب جڑے نے بیرون ملک بھی سماعت کر رہے ہیں اور کچھ فرمائشاں اوتھے بھی ہوئیں اور آبا صاحب نے فرمایا جی تسی بھی ذکر علی پاک دا ضرور کچھ نہ کچھ ٹچ دے آ جائے میں کہا چلو جڑا میرا عنوان ہے او وے فکر آخرت ایڈی فکر اچ نہ بھو اے بیان میں کرنی ہے سما تساں کرنی ہے اور جتھے بابیاں دے ذوق دا عالم ہے کہ دوویں ہاتھ چک چک کے سبحان اللہ فرمان جواناں دے ذوق دا عالم کی ہوے گا ایتھوں تک گل رکھے جائے گل ٹر دی جائے خالق کائنات نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ ایمان والے نال خطاب کر رہا ہے اللہ مخاطب ہے اور غلام نے مصطفیٰ مخاطب نے اللہ خطاب کرنے والا ہے اور جدھ نال خطاب کیتا جا رہا ہے وہ مصطفیٰ کریم دا کلمہ پڑھنے والا ہے رب العالمین نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اے ایمان والو اچھا
درود پاک پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، تو عرض کر رہے ہیں رب العالمین نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، فرمایا اے ایمان والو، رب العالمین حکم عطا کر فرمایا اتقوا اللہ، اللہ کولو ڈر جاؤ، اللہ کولو ڈر جاؤ۔ الحمد دی حمزہ تو لے کے ناس سین تک پورے قرآن دا مطالعہ کرو، تری دے تری پارے انہاں دا مطالعہ کرو تے غور و خوض کرو، خالق کائنات نے قیام دا حکم دیتا ہے تو ایمان والیاں نو، رب العالمین نے رکوع دا حکم دیتا ہے تو ایمان والیاں نو، خالق کائنات نے سجود دا حکم دیتا ہے تو ایمان والیاں نو، پروردگار عالم نے صاحب نصاب زکات ادا کرنے دا حکم دیتا ہے تو ایمان والیاں نو، رب العالمین نے صاحب استطاعت اگر حج کرنے دا حکم دیتا ہے تو ایمان والیاں نو، خالق کائنات نے ہر نیک ہر ستھرے عمل دا حکم ایمانداراں نو عطا کیتا ہے، ہاتھ جوڑ کے نہایت عاجزی تے انکساری دے نال تخیلات کی دنیا دے اندر میں عرض گزار ہویا، رب العالمین او بندہ ایماندار ہے کیڑا جنوں اے سارے حکم صادر پیا کرنا ہے؟ فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، فرمایا اگر ایماندار چیک کرنا ہوئے ذکر میرا چھیڑ دیں جڑا سن کے وجد آ چاہ جائے گا وہی بندہ ایمان والا ہے۔ اے جڑے بندیاں تو سا ہاتھ بلند کیتے نے میری دعائے مولا تو انہاں دے بختاں نو بلند فرما، یا اللہ جڑے ہاتھ بلند پہ کر دین انہاں دے ہتھاں نو مصطفیٰ اپنے ہاتھ وچ لے کے جنت وچ لے جائے، ایتھے ہاتھ بلند کر کے تے سینے دا دور لا کے ہر دیوانہ بولے سبحان اللہ۔ رب العالمین نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، فرمایا ایمان والیو جی رب العالمین فرمایا اتقوا اللہ، اللہ کھلو ڈر جاؤ ڈر جاؤ، الحمد دی حمدہ تو لے کے بناز سین دی چوٹی تک رب دل جلال ایمانداراں ہر نیک اعمال کرنے دا حکم دے رہے ہیں، رب العالمین نے ارشاد فرمایا واقیم الصلاۃ وآتوا الزکاۃ زکات ادا کرو، فرمایا رکو کرنے والیاں دے نال رکو کرو، رب العالمین نے فرمایا اے الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، بول دے نہیں خدا دی قسم میرے تے کسے دی نظر جائے یا نہ جائے زہرا دے بابے دی نظر وچ سارے آ گئے ہو، میں دی تقریر حسین دے نانے نو سنانی تسا وی سبحان اللہ زہرا دے بابے محمد نو سنانی، فرمایا یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، فرمایا ایمان والے جی مولا، فرمایا تھوڑے اتنے روزے فرض کیتے گئے مولا کیویں، فرمایا کیویں پچھلیاں قوماں تے روزے فرض کیتے گئے ہاتھ ملنے مولا ریزن کیوں روزے فرض کیتے نے، جناب حاجی مبارک صاحب رب ذل جلال نے فرمایا روزے رکھو گے نی برکت ملے گی، تسی متقی ہو جاؤ گے، تسی پرہیزگار ہو جاؤ گے، تسی اللہ کولو ڈرنے والے ہو جاؤ گے، رب العالمین فرما رہے حج البیت
سلامت رہو تسی بھی سلامت رہو تواڈے نال ہی بہار ہے سچی گل ہے اے تسی سست ہو جاؤ تے خطیب بھی سست ہو جاندا ہے اے تواڈے والوں ایکٹیویٹی نظر آئے نا تے خطیب بھی ایکٹیو رہندا ہے تے جے کوئی بندہ سامنے بیٹھ کے جمائی لوے خطیب تے انجی جم جاندا ہے تے جویں تساں ہاتھ بلند کیتے نے خدا دی قسم میرا دل کردا میں ممبر چھڈ کے آ کے تواڈیاں پیشانیاں تے بوسے لواں جڑے مصطفیٰ دی عظمت واسطے ہتھاں نوں بلند کر کے کہہ رہے ہو سبحان اللہ رب العالمین نے ارشاد فرمایا حج البیت من استطاع الیہ سبیلا اللہ ای وجڑے اباب دے کھڑے نے جدو تسی سبحان اللہ فرما رہے ہو میرا وجدان کہندا اے بیرونی ملک تے اندرونی پاکستان جڑے وی ذکر مصطفیٰ سن رہے نے اوتھے میں کیوں وی کہہ رہے ہون گے سبحان اللہ ہو سکدا او میری لیکن مصطفیٰ کریم دی نظر وچ باہر والے بھی موجود نے پاکستان والے بھی موجود نے ارے شرق وچ سبحان اللہ کہہ رہے غرب وچ کہہ رہے جنوب شمال وچ کہہ رہے اوئے پکارنا تیرا کم ہے کریم دی نظر کر دینا حسین دے نانے دا کم ہے پروردگار عالم نے فرمایا سگے بے ایمانو کہ نماز قائم کرو صاحب نصابو کے زکات ادا کرو رب العالمین دی بارگاہ دے اندر میں رز گزار ہویا مولا بندہ نماز پڑھے عطا کی کر لے روزہ رکھے عطا کی کر لے رکوع کرنے والیاں دے نال رکوع کرے عطا چکر لگائے حجر اسود دا بوسا لوے مقام ابراہیم تے دو نفل ادا کرے صفا تے مروہ دیاں دوڑا لگائے مولا عطا کی کرنے مولا ایک بندہ رمضان المبارک دے 29 روزے رکھ دے ایک منتھ دے روزے رکھن والے نو عطا کی کرنے جملہ سنو گے خدا دی قسم تڑپ جاؤ گے چھنڈی باغ والا دی سرزمین وچ بیٹھنے والے ہو سال ہا سال تو میں تواڈے چہرے دی زیارت کر رہا تسی مجھ گناہگار دے واقف ہو گئے ہو میرے بیٹے جناب ساجد حمید سلطانی بیٹے نے آکھے بابا جی اج فکر آخرت دی گل کرنی ہے اے پہلا جملہ گفٹ لے جاؤ رب ذوالجلال نے فرمایا نماز پڑھو مولا کی دیوے گا فرمایا محمد غلاموں پڑھو نماز میرا وعدہ ہے میں تھانو جنت دے دیا تکبیر نعرہ رسالت نعرہ حیدری امتیاز احمد سلطانی صاحب فرمایا پڑھو نماز میں جنت سبحان اللہ دے دیا گا رکھو روزے مولا کی دیوے گا فرمایا میں جنت دے دیا گا فرمایا کرو حج مولا کی دیوے گا فرمایا انج پاک کرانگا جی میں ماں دے بطن وچوں ہون پیدا ہوئے مولا جی دا حج قبول ہو جائے اونوں کی عطا کرنے فرمایا میں جنت دے دیا گا لسانی سون دی وساطت نال میری آواز پوری دنیا وچ سنی جا رہی ہے میرا جملہ ضائع نہ کریا جے اس باب چھنی باغ والی جنابے والا گھاؤں دے وچ بیٹھنے والے او گجر برادران دے دے رہ تمام میں اپنے پاس سجا کے آپ سج کے بیٹھن والے او عرض کیتی رب العالمین اگر نماز پڑھیے جنت دے دینے روزہ رکھیے جنت دے دینے حج کریے جنت دے دینے اللہ اللہ کریے جنت دے دینے مولا اتا کھلا بھی حکم تیرے مولا جے تیرے کل ڈر کے کوئی مر جائے فرمایا نماز روزہ حج زکات ارکان اربع ادا کرو میں جنت عطا کرنا اللہ کل ڈر کے مر جاؤ والی میں خواب مقام ربی گی
زکات ادا کرو جنت ایک دن ایک واری کہہ لو جنت ایک دن مولا جڑا تیرے کول ڈر کے مر گئے ایک جنت نہیں اس محمد دے غلام نو جنت وی میں دو نکلی ماشاء اللہ بجلی پور تو بھائی نسار صاحب سال ہر سال تو انہاں دے کول وی جا کے انہاں دی زیارت دا موقع ملدا ہے او سال ہا سال تو ای وی اس محفل وچ تشریف لے آ رہے نے اسی تے ہن سیپی ہو گئے ہیں اولی بولے انج تے سیپی ہو گئے جتن نے جوڑی ٹوٹی نہ کسے آکھنا ہے توڑی کے آؤں گے میں تانوں صحیح بیان دے اللہ اوہی تے سال ہا سال تو اللہ پاک نبائی رکھے سے تے ابھی رہے زندگی رہے تے معاملہ چل دے رہے اللہ اکبر تھکے تے نہیں نا محبت نہ ہر دیوانہ بولے سبحان اللہ جیو بابا اے بابا جی دا نام کی ہے جی اوہ نور احمد صاحب جیو احمد دا نور جی دے وچ ہوے اونوں انج ہی ہونا چاہیے عثمان مبارک جی نے اس بابے دا نام نور احمد رکھیا ہے ڈٹ کے بولو سارے سبحان اللہ بابا جی دا تے نام لین لگے میں 100 واری سوچنا پینا ملے دار سمجھ تے گئے میں تے گل کرنا ایسا میٹھی میٹھی ਕੌੜੀ ਗੱਲ ਭਾਈ ਆ ਪਰ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਕਿ ਆਉਂ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੇ ਮੈਨੂੰ ਮਿੱਠੀਆਂ ਮਿੱਠੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਾਈਆਂ ਨੇ ਤੇ ਐਸਾ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਭਾਈ ਸਣੀ ਜਦੋਂ ਅਸੀਂ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਇੱਥੋਂ ਟੁਰ ਜਾਈਏ ਤੇ ਇਹ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਇੱਕ ਪੱਠੇ ਦੱਥੇ ਦਾ ਕਰਦੇ ਹੋਣ ਤੇ ਬੰਦੇ ਆਖਣ ਰਾਤੀ ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਬੁਲਾਇਆ ਸੀ ਇੱਕ ਨੇ ਤੇ ਗੁਰਦੇਵੀ ਸਾਹਿਬ ਤੇ ਕੀਤਾ ਬਿਆਨ ਕੀਤਾ ਤੇ ਉਹ ਅਗਲਾ ਜਿਹੜਾ ਮਿੱਠੀਆਂ ਮਿੱਠੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਰਿਹਾ ਇਹਨਾਂ ਆਖਿਆ ਫੇਰ ਇਹ ਪਹਿਲੇ ਨੇ ਤਾਂ ਸਾਨੂੰ ਬੜੀ ਚੋਭਨ ਲਾਈ ਜੇ ਤੇ ਦੂਜਾ ਉਹ ਤੇ ਚੰਗਾ ਸੀ ਮਿੱਠੀਆਂ ਮਿੱਠੀਆਂ ਕਰਦਾ ਰਿਹਾ ਪਰ ਸਾਨੂੰ ਅੱਗੋਂ ਸ਼ੂਗਰ ਸੀ ਅਸਾਂ ਤੇ ਮਿੱਠੀਆਂ ਮਿੱਠੀਆਂ ਕਰਨੇ ਨੂੰ ਵਿਦਾਊਟ ਸ਼ੂਗਰ ਹੁਣ ਮੇਰੇ ਕੋਲ ਵੀ ਤਕਰੀਰ ਕੋਈ ਨਹੀਂ ਡੜ ਕੇ ਕਹਿ ਲੈ ਹਰ ਦੀਵਾਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅੱਲਾ ਨੇ ਲਾਲ ਫਰਮਾਇਆ ਵਾਲੀ ਮੈਂ ਖਾਫ ਮੈਂ ਕੋਈ ਮੈਂ ਰੱਬੀ ਗੀ ਜੈਤ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਖੌਫ ਖੁਦਾ ਵਿੱਚ ਮਰ ਜਾਏਗਾ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨੂੰ ਦੋ مر گئے آپ کی خبر دے چلے گئے چونکہ جنازہ نہیں پڑھ سکے انہیں خبر دے کول کھڑے آئے کہنے ہیں خبر والے خوف خدا وچ مر گئے رب نے جڑا وعدہ کیتا دو جنت مل گئے بیگانیاں بھی حدیث پڑھی دیوانیاں بھی حدیث پڑھی بیگانیاں بھی سنی دیوانیاں بھی سنی میں کہیا جے خبراں تے جانا جائز نہیں پوچھتے صحیح ہو سی عمر کولو جدے کولو شیطان بھی دور بھج گئے وہی عمر خبر تھے لین کی گیا ہے حضرت عمر فاروق نے بھی دسیا ہر کسی بھی خبر سے نہیں جانا چاہیے خبر سے جانا چاہیے جڑا مصطفیٰ دے ذوق وچ مر گئے اللہ دے خوف وچ مر گئے حضرت دی وقار خبر دے کول کھڑے آئے کہ حضرت عمر بن خطاب کہہ رہے نے خبر والے تک رب نے دو جنت دے دتی توجہ جڑا بندہ دا خبر والے سن دے نہیں میں کہ سن دے نہیں تے نبی دے شاگرد نو پوچھ خبر والے نال گل کیوں کر لیا ہے جدوں گل کیتی خبر والے نے خبر دے وچوں جواب دے دتا ہاں میں خوف خدا وچ مر گیا جے میں مرنا جاننا او رب تو دو جنتا منڈنا جاندا اللہ اچھا خوف کتے ہوندا ہے او بولو دل وچ تے ایمان وی اللہ نے اکھا کنیاں دتیاں نے کان کنے دتے نے ہاتھ کنے دتے نے لب کنے دتے نے پیر کنے دتے نے دو دل مولا ایک کوئی دیتا ہے
دل مولا ایک ہی دیتا ہے تو اے دے وچ خوف بھی رکھیے تے ذوق بھی رکھیے فرمایا ہاں الایمان بین الخوف والرجاء کیونکہ دل دے وچ ایمان ہوندا ہے تے ایمان او دے وچ ہوندا ہے جتے دل وچ خوف بھی ہووے تے رحمت دی امید بھی ہووے خوف خدا بھی موجود ہووے تے رحمت دی امید بھی اچھا جتے دل وچ اے دوویں چیزاں موجود ہون اس دل والے دی کفیت بھی بن رہی ہے میں شور کوڑ دے تاجدار دے پیر نہ پھڑا اے میں پرسوں بیٹری چارج کر کے آیا ہوں میں تانوں صحیح بیان دے جدی بیٹری ڈاؤن ہووے اپنے مرشد خانے جائے تے میرے عارفاں دے سلطان نے تے کمی چھڈی نہیں نہ پر میں طالب بیا طالب بیا طالب بیا او منگن والے مانگ او منگن والے مانگ او منگن والے مانگ تار خان مروزی اول با خدا منگنا تیرا کام ہے قسم رب دی باو کہندے نے ونڈنا میرا کام ہے دل ول میرے مرشد کریم گئے نے فرمایا دل دریا سمندر حضرات دی وقار رب ذل جلال نے اکھا دو لب دو ہاتھ دو پیر دو لتاں دو لیکن دل رب نے کدی تے رب دی مرضی اے وے میں ویکھنا چاہنا تیرے سینے وچ دل ہووے دل وچ مصطفیٰ دی محبت ہووے پھر پتہ لگیا خوف خدا او دے قبول ہووے گا جڑا مدینے نہیں جاندا ہووے مصطفیٰ دے مدینے سست نو چست کر دین دی بے رخے نو رخ دے دین دی بے ہدایتا نو ہدایت دے دین دی اللہ اکبر اچھا بابے اور دو میں ہاتھ چکے نے تے میرا دل کردا ہے اے جڑا میں جملہ بولیا نا مکے بھی جاندا ہے تے مدینے بھی ہولی بولے ہو مکے بھی جاندے نے تے مدینے بھی جاندے اس
صحیح معنی وچ اللہ کو ڈرنے والے ہوں گے۔ حاجی صاحب بھی حج کیتا، میں بھی پچھلے سال گیا، دعا فرماؤ اللہ ہر سال یہ موقع عطا فرمائے، ہر سال اللہ سعادت عطا فرمائے۔ ایک کری جنو چسکا پی جاتا جنا وہ تو پھر ٹی وی لا کے تے جدوں حج دیا سارا ماحول ویندا نا تے لوگ چھتڑیاں پکڑ کے عرفات ال جا رہے ہوندے نے، اس ویلے عاشق کی چیخیں نکل جاندی، پھر وہ روڈ ویکھ کے تے خیال کردے اس روڈ تے اے فلاں وقت میں چلیا سا، اس خیمے وچ فلاں وقت میں چلیا سا۔ او یارو اے تے عرفات دا میدان جنہ عمرہ کیتا ہے، تسی جس چینل تے بیت اللہ شریف دا طواف وکھاندے نے تے نال قران قاری پڑھدا ہوندا ہے، جڑے عمرے تے گئے جدو ویندا نا ایک وار اودیاں چیخاں نکل جاندی ہیں۔ پوچھا جائے کیوں رونا، کہندا جڑے طواف کر رہے نے مینوں لگدا جویں انہاں دے وچ وی میں وی نال نال طواف پیا کرنا۔ او یارو میں چٹی داڑی والے بابے روندے ویکھے، اج سال میں حج تے گیا چٹی داڑی والا بابا، کیونکہ مینوں وی لوگ بابا جی کہندے تے جڑے اوتھے بابے وی میرے کول میرے سٹوڈنٹ نے، میں انہاں نوں بیٹا کہہ کے بلانا کیونکہ شاگرد ایز اے بیٹا بھی ہوندا ہے، تے مینوں ایک بابے ہوری نا جفا مار کے تے رو رہے نے، آواز نہیں آئی تے پیٹ دی کپ کپاہٹ تو مینوں سمجھ لگی بابے ہری پہ روندے نے تے چھڈ کے نہ تے اند کر کے ہاتھ جوڑ کے آندے نے بابا جی جا کے سرکار نوں آکھیا جے کدی ساڈی وی واری آوے، چٹے ہو گئے نے بال کمر ٹیڑی ہو گئی، کدی ساڈی وی واری آوے۔ او یارو جیڑا اللہ کول ڈر کے مرے نا رب ان دو جنتا دیندا ہے، میں کہ مولا جڑے درباراں تے بم بلاسٹ کر دینے او وی آندے نے ڈر کے مر جاؤ تے دو جنتا لبن گیاں۔ میں تواڈے آنسواں دا سہارا لے کے اپنے جملے نوں اگے لے جان چاہنا، او یارو جیڑا درباراں تے جا کے چادراں چڑھ دے او وی کہندے نے ڈرو تے ڈر کے مرو تے مرن تو بعد دو جنتا، رب العالمین جیڑا درباراں دا منکر اون وی دو جنتا، تے جیڑا جاندا پیا اون وی دو جنتا، جیڑا علی پور والے نوں منے اون وی دو جنتا، تے جیڑا انہاں تے تبرع بولے اون وی دو جنتا۔ مولا سی ممتاز کیویں ہوواں گے، جنتا تے اساں لینیاں نے، فرمایا لینیاں جے مولا لینیاں نے، مرن تو بعد تے مولا دینیاں نہیں، اساں زندگی دے وچ ہی لینیاں نے، پھر ایک نہیں لینیاں وی دو ہی نے۔ فرمایا لینیاں جی نہ جی مولا لینیاں نے، فرمایا پھر تہانوں نہ دربار تے آونا پینا ہے، اے جڑا وڈے بھائی دے دربار تے نہیں جاندا او وڈی سرکار دے دربار تے چلا جائے گا، او جڑا علی پوریاں دے دربار تے نہیں جاندا او یارو مدینے دربار تے چلا جائے گا، اس دربار تے ہوئی جائے گا جڑا نبی دی نسل دے دربار تے وی آوندا ہوے گا۔ لو جملہ سنیا جی، یارو جدو بندہ مکے جانا ہے، یہ کسی مسلمان نو اختلاف نہیں، رولا آ کے مدینے پہن دے آؤ مکے، وہ فٹ ہوتی سواری مدینے والے تے جنتا سا لینیا سن تے کتھے لبنیاں نے، نبی دے دربار پاک تے آ جاؤ، پہلو قرآن پڑھنا، شیر میں ایک پڑھ دیتا ہے وہ بھی اپنے مرشد دا تہانوں پتہ لگ جائے مینوں پڑھنا آؤں، تے اس ترنم وچ پڑھیا جس ترنم وچ میرے بیٹھے محمد سویل بٹ سلطانی نے آکھیا ہوندے ہوندے مینوں کڈ کے پیا وند بابا جی انج پڑھیا ہے، میں کہا چل پتر انجی پڑھ لائیں گے، لو میں پڑھا لگا قرآن تے دینا تسی کنے کو ذوق نال قرآن دے استقبال کر دے ہو۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ ولو أنهم ظلموا أنفسهم جاءوك فاستغفر الله واستغفر لهم الرسول آجو نبی دی بارگاہ دے اندر آجو نبی دے دربار پاک دے، ہن جدو مکے او مدینے وال سواری ٹر پئے حاجی صاحب قبلہ جڑا پہلی وار جاوے او نال دے نہ پوچھدا حاجی جی اگے وی کدی آئے او، او بڑے آرام دے نال کہندا ہاں میں پہلو نہیں آیا، کہندا بیٹھے وی تسی باری وال شیشے وال بیٹھے ہوئے ہو پردے اگے وہی خوب دی وجہ تو، تے جدو نبی دا گنبد خضرا نظر آئے مینوں وی دا
دس دیا دے ہن جدوں جناب والا لکھے اوندا مدینہ 40 کلومیٹر رہ گئے عاشق دے دل دی تھڑکن تیز ہو جاندی لکھے ملدا مدینہ 12 کلومیٹر رہ گئے عاشق دی اکھ وچ آنسو روایا ہو جاندے نے ہن لکھے ملدا مدینہ 5 کلومیٹر رہ گئے مدینہ طیبہ دا بورڈ ویکھ کے انج کر کے نال دے حاجی صاحب جناب والا پردا پڑا کر دے نے شہزاد گردیز وی صاحب نال دے نو ہاتھ مار کے کہندا اے او ویکھ لے اور مسجد نبوی دا مینار نظر آ گئے عاشق دیاں چیخاں نکل جاندیاں نے اے اوہی مینار نے جنہاں نو میں فلک ساتھ ویندا رہیا اے اوہی مینار نے جنہاں نو ٹی وی تے ویندا رہیا اج میں اپنی اکھاں نال ویکھ رہیا جب مسجد نبوی مینار نظر آئے اے آنکھاں نوں اپنے چہرے تے مل لاؤ محشر دے میدان اے تیرے میرے آنکھوں دسن گے نبی دی یاد وچ رون والے آ گئے بابا جی تہاڈے آنسو ضایا نہیں جانے نبی دی یاد وچ رون والے ہو جب مسجد نبوی کہے مینار نظر آئے جب مسجد نبوی کہے مینار نظر آئے اللہ کے اللہ کی رحمت کے آثار نظر آئے میں دعا کرنا مولا جڑا اونچی آواز نہ پڑے مسجد نبوی دے مینار نو ویکھ کے مدینے وی پڑے جب مسجد نبوی کہے مینار نظر آئے نظر آئے جب مسجد نبوی مینار نظر آئے جڑے ویلے جا سواری چکر لاندیا ہوٹل دے سامنے جا کے کھلوندی ہے بابے جواناں نوں آندے جوانوں اے سامان اٹھا کے ہوٹلاں دے کمراں دے اندر تساں رکھنے آنکھوں تے اسی نبی دی بارگاہ وچ فٹافٹ نہ چلے جائیے پھر چٹی داڑی والے بابیاں نوں جوان آندے بابا جی ٹھہر جاؤ رل کے جامے آنٹی کال کا دیئے وہ آندے نے پترو اسی جدوں حج واسطے ٹرے سا لوگاں نے گریاں چ ہار تے مالا پائیاں انہاں نے آکھیا جی کدھر چلے ہو اسی انہاں نوں وی پوچھن والے محمد دے مدینے چلے جس ویلے سرکار دی بارگاہ وچ چاہی دے مینوں کسے دا نہیں پتا میں تے علامہ نبی رضا صاحب اپنی گل کرنا بابو سلامی تو داخل ہو بھی دے نا تے نظر نہیں چکی جاندی کیڑی نظر لے کے نبی دی بارگاہ وچ جائی اینج کر کے ہاتھ بدھے ہوندے 313 مرتبہ بدری صحابہ دی نسبت نال استغفر اللہ پڑھنا اونی دیر تک جالیاں اونیاں نے پھر نبی پاک نو سلام پیش کرنا
سلام پیش کردے کردے نال نال ہو کے گزر جائے کوئی اندر جالی دے نیڑے نہیں جے جاندے او میں کہیا اے او جگہ ہے جتھے ابو بکر پاک نے بھی پیر لگے نے اے او تھاں ہے جتھے عمر نے بھی پیر لگے نے اے او جگہ ہے جتھے عثمان غنی تے مولا علی تے بلال حبشی جیسے دیوانے نے پیر لگے نے حیا آوندی ہے تے پھر جدوں نکلی دے نا تے سامنے ایک قبرستان نظر آوندا ہے جاندے ہو نا قبرستان دا نام کی ہے شاباش سلامت رہو جنت البقیع ایسا قبرستان جڑا جنت ہے ایسا قبرستان جڑا جڑا اندا قبراں تے نہیں جانا چاہیے اونوں پوچھو جنت وچ بھی جانا چاہیے کہ نہیں جنت تے بھی جانا چاہیے کہ نہیں تے جڑیاں قبراں جنت دا باغ ہون اوناں قبراں دی زیارت کر لینی چاہیے یقیناً اے علماء دے علماء کامران صاحب دے علماء علماء دے تواڈے انس ضایا نہیں جانے خدا دی قسم جڑے نیرے وچ بھی بیٹھے ہو مینوں کوئی نظر آوے یا نہ آوے زہرا دے بابا جان نو سارے نظر ہی آ رہے ہیں سامنے جنت البقیع اپنے بیگانے جڑے نہیں بھی قبراں تے جاندے او بھی جا کے چکر اک لا کے آندے جنت البقیع وچ گئے ہیں تے ایک جنت لب گئی لینیاں کنیاں سن ہولی بولے ہو جنہ لینیاں نے وہ بولیا جی دو حیاتی وچ دو لینیاں اور پھر ایک ایسی جگہ ہے جتھے قنات لگی ہوندی ہے اوتھے بندے دو دو نفل چار چار نفل میں تے 100 100 پڑھنے ویکھے 100 100 بندے جناب علیہ السلام پھر دے نال ہی نفل تے میں کئی وار نہ ہوندا چلو جے موقع مل جائے نا 12 پڑھ کے نا 12ویں والی نسبت میں چھڈ دے کسے ہور نو موقع دے اوتے ثواب وچ تینوں بھی ثواب لب جائے گا اچھا او جگہ کیڑی ہے واہ واہ حاجی صاحب گواہ دے دی گواہی دے دیتی ریاض ال حدیث پڑھا پہلے میں پڑھے قرآن دی آیت ہن میں پڑھن لگا حدیث تے حدیث دا کوئی بندہ کہنا حوالہ وخا تے کتاب وخا میں مدینے جا ایتھے تے او بھی مانی بیٹھے نے جڑے اے شفاعت دے بھی منکر نے حضور دے گنبد خضرا تھلے دربار مصطفیٰ دے لکھی حدیث پڑھ لواں قال قال رسول الله صلى الله تعالى عليه واله وسلم من زار قبري وجبت له شفاعتي او كما قال النبي صلى الله تعالى عليه واله وسلم میرے مصطفیٰ نے فرمایا جن نے میری قبر کی زیارت کی تھی فرمایا پھر اودی شفاعت کرنا میں محمد تے واجب ہو گئی ہن جدو قبر دی زیارت کر لئی تے کلات کھلی تے جناب وسیم سلطانی صاحب بنگلے اس جگہ تے آ گئے جنوں ریاض الجنت آکھیا جاندا اے حدیث لکھی ہوئی ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض فرمایا میرے روزے تے میرے منبر دے درمیان جڑی جگہ اے جنت ویکھی ریاض الجنت جنت کا باغ اے ریاض الجنت جنت دا باغ میں کہ مولوی دی مینوں دسو تے سہی اے میرے نبی نے آکھیا کدوئے کہن لگا زہری حیات دے اندر میں کہ اگر مننا پینے جڑا پاتھروں وچ مرے او کانا دجال مرجو یلدے جڑا مثال تو پہلا اپنا مزار دسے او یا مینا دلال محمد اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آستانہ عالیہ مدینہ شریف ہاتھ اٹھا کے آستانہ عالیہ مدینہ شریف آستانہ عالیہ مدینہ شریف اللہ اکبر گلاں کھیت نہیں لگیاں ایک شعر میں پڑھیا تے پڑھا دوجا شعر آیتاں گنیاں نے تساں شیر میں گناہ گار نہیں گنے جے تو انو یاد ہو گئے
جی گنتری دے شیر بھی پڑھا تے جی تسا بھی یاد نہ کیتے پھر گل تے ماڑی ہے نا ہیں جے کوئی بندہ پوچھے بھائی تواری تقریر نہیں یاد ہوئی انہاں نوں آکھو بھائی انہاں اتے کوئی 50 کو پڑھ دتی سن او تے نہیں سانو یاد ہویاں لیکن اے وے کہ جڑا او شیر نے پڑھیا نا مدینے والا او سانو یاد ہو گیا اللہ اکبر اچھا جدو اسی یہ گل کر رہے تھے میرے نال صوفی خالد سلطانی صاحب انہاں ویکھیا ہے او ایسا بندہ ہے جن نے یہ سعادت حاصل کیتی ہے جدوں اسی بیعت نہیں سا کردے ادوں وی اندا سی میں تہاڈا ہی مولی خالد سلطانی صاحب دی زیارت کیتی ہے نا بھی بڑا ماشاءاللہ با کمال بندہ ہے وفادار مریداں وچوں او میرے نال سی پہلی مرتبہ جدو اسی عمرے تے گئے ہیں رمضان شریف دا ماہ مقدس سی تے اسو تو بعد اسی کاجو بادام وغیرہ گھروں لے گئے سن تے او ساڈے کول سارے کھادے نہیں سن جاندے اتنے کمی کوئی نہیں سکی بڑا کچھ سی اسی پھر او سفریاں دے اتے نا تھوڑے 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 تھوڑے, تھوڑے نا او لگانے او اسی گل پہ کردے سا کہ اے بھی جنت تے او بھی جنت ایک مولوی ہارون رشید صاحب انڈیا دے مولوی صاحب او کہن لگے بیٹے آپ عمر میں مجھ سے چھوٹے ہیں میری ریش مبارک دیکھ لیں سفید ہو چکی ہے تو اگر فرمائیں تو میں کوئی بات کروں میں نے کہا جناب آپ بزرگ ہیں بات کریں حکم کریں کہنے لگے بیٹے جنت البقیع بھی جنت ہے میں اگری ہوں اور یہ ریاض الجنت بھی جنت ہے لیکن مجھ سے پوچھیں تو مدینہ سارا ہی جنت ہے آئے آئے مدینہ سارا ہی لو ایک جملہ میں اور کہنے لگا جڈے تھڑکے نے تو سنیا میرے سینے ٹھنڈ پی گئی انج کہ وہ تو اتنے میں 72 جملے بول جائیں صحیح گل تے ایک بندے نے مینوں چیلنج کر دیتا وہ مولوی سی اس آخیا اور ایویں کوئی خطاب بن خطیب بننے کوئی جملہ بولے سو آندا جی بولو اور میں کہا 72 نال پیار کرنے جے میں بول کے جاواں تے میرے بابے دے فائدے وچ فرق ہے جے میں کہا میں چھڈ کے جاواں ایک بھی جملہ تے میرے بابے دے فائدے وچ فرق ہے اور ہن جملہ سنیا جی ایک تے سن لیا جی اے دوسرا جملہ سنیا جی جس ویلے آخن لگا جی وہ بھی جنت ہے بھی جنت جی مدینہ سارا دا سارا ہی جنت ہے تے کئی پھر ساڈے بھولے سنا خان سادے سنا خان وہ کہندے نے پچھوں مینو جنت نے آواز ماری تے میں مدینے پہ جانا سا تے میں جنت نوں آکھیا چل پیسا کیڑی جنت ہے کیونکہ میں مدینے پہ جانا سا میں آکھیا چلیا وہ کیڑی جنت ہے جڑی مدینے تو پٹھے پاسے جی بولو تے میں ایک اور جملہ بولنے لگا بیسٹ آف تھری وہ میں ہے وہ کڑی جنت جڑی جنت مدینے دے پٹھے پاس ہے آندا کی ہے جی میں جیدرا جملہ سن چلیا او جدر جنت او در مدینہ جدر مدینہ او در ہی جنت ہے پھر کیوں نہ آکھاں تیری جالیوں کے نیچے تیری رحمتوں کے سائے تیری جالیوں کے نیچے تیری رحمتوں کے سائے جسے دیکھنی ہو جنت وہ مدینہ دیکھے آئے آنکھوں تیری دیکھنی ہو جنت وہ مدینہ دے اچھا روک کے ایک جملہ سنیا جے جنوں مدینیوں جنتاں لب جان جنتاں جنت نہیں پوچھو مولوی صاحب نماز کیوں پڑھتے جنت ملے روزہ کیوں رکھتے ہیں جنت ملے حج کیوں کرتے ہیں جنت ملے زکات کیوں دیتے ہیں جی جنت ملے بم بلاسٹ کیوں کر دے ہو جی استغفر اللہ اے وی جی جنت ملے او بندہ سی تے اونوں ٹیکا لگ رہے انجیکٹ کر کے نا تے پھر اونوں بم بند دین لے ادھر بم بلاسٹ ہوے ادھر تو جنت وچ پڑ جائے گا او پتہ لگ گیا سکینر دے ذریعے جنابے والا پھڑ لیا بندہ تے اونوں جدوں ہوش آئی نا تے کمرے وچ بیٹھا سی تے اے سی شیسی اونوں لایا کہ بندہ مرے نا انٹیلیجنس والے آکھے تاں کہ اے دے کول کچھ نہ کچھ اگوں وی پتہ لگ جائے جدوں اونوں ہوش آئی نا تے اونوں پچھیا ہاں بھائی کہندا جی تسی دسو جی میں جنت چپڑ گیا انہاں مارے ایڈا لمبا چھتر انہاں کہ مرے علی ایتھے ہیں بم بلاس کیتیاں جنت نہیں لبدی مصطفیٰ دے مدینے بڑیاں جنت لبدی ہے اللہ اکبر تے جدے بوے تو جنت بھی لب جائے پھر ایک ایک نہیں دو دو آوت نبی پاک دی شفاعت بھی لب جائے
اور حضور حضرت امام مالک دے فرمان نے جڑا بندہ قبر رسول دی زیارت کر کے آئے ہوئے نا سمجھے قبر رسول دی زیارت کر کے آیا وہ آکھے میں مصطفیٰ دی زیارت کر کے آیا انہیں قبر رسول دی زیارت بھی کر لئی اور مسجد نبوی دے اندر نمازاں بھی ادا کیتی ہیں جنت وچ ٹردا پھردا رہیا ہے جنوں اتنا کچھ لب گیا ہے وہ جدو جنت وچ واپس مڑتا ہوئے گا پھر دعاواں تے دیندا ہی ہوئے گا او یار اوئے سال پورا مچھلی نہ مکن دین ساڈے گھروں تے میں تے دعاواں کرنیاں نے نا جے نہ کلن پھر بھی کرائیں اساں تے کرنیاں نے نا حاجی صاحب تو مطلب ہے کہ اسی فون کریے شہزاد صاحب تے اسی کہ راج صاحب نال بھی گل کرایا تو آپ ہی آنا شہزاد ذرا کو کل نہیں بھی 25 کلو مچھلی سبحان اللہ تسی آکھو بھی ساڈے علاوہ تے اسی بھی سبحان اللہ بولیے پر یارو میں ایگزامپل پہ دینا گل سمجھ چا جائے جیدے وال کوئی شے کلے نا تے بندہ او دی عطا نو یاد رکھدا ہے جیدے وال کوئی شے کلے تے بندہ او دی عطا نو یاد ہووے بندہ تے او دی عطا نو یاد رکھدا ہے یقین فرماؤ جیدے بوے تو جنت ملی ہووے پھر اس محمد دی عطا نو بھی یاد رکھنا چاہیے کہ نہیں رکھنا چاہیے تے دعاواں کرنیاں چاہیے نے کہ نہیں کرنیاں چاہیے تے انج کر کے کہنا چاہیے سجا وسدا ہاتھ بلند کر کے یا رسول اللہ کہہ رہے ہیں سدا وسدا روے تیرا دوارا یا جیو جیو سلامت رہو بابا جی نور احمد صاحب سدا وسدا دل کر دے ہر بندہ استقبال کر کے کھڑا ہو کے پڑے سدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ سدا رسول اللہ جی ٹھل تو ٹھل مار کے تو سدا لگانی ہے سدا وسدا روے تیرا دوارا رسول سدا غریب گزارا سدا وسدا نعرہ تکبیر نعرہ رسال نعرہ حیدری آستانہ عالیہ مدینہ شریف آستانہ عالیہ مدینہ شریف اللہ
اللہ اکبر نبی دے مدینے جائیے تے کنیاں جنتاں لبدیاں خوف خدا وچ مریے تے کنیاں لبدیاں نے دو تے دو نبی دے غیر یار کنے نے تے جڑا تیناں نو مننے تے اک نو چھڈے او وی منافق ہے تے جڑا اک نو مننے تے تیناں نو چھڈ ہی دے ابو بکر پاک دی صحابیت دا انکار کرے او وی بندہ مومن نہیں جدی رشتہ داری ہو چپ بولے جدی مصطفیٰ نال یاری ہو ٹیل مار کے بولے سبحان اللہ حالی تے میں بیس بنائی ہے گلنا تے ساریاں باقی نے جنیاں فرمائشہ نے میں لگا رہا تے فجر دی اذان لگ دا میں آپ ہی پڑھنی ہوں حالی تے بیس بنائی ہے مڈ بنایا ہے اللہ حضرت دی احتشام دو جنتاں لبن گیا انہوں جیڑا ڈر کے مر جائے تے ڈرے رب کولو ڈرے رب کولو حضرت محترم بیت اللہ شریف چاندنی رات ہے کعبے دا ماحول ہے ایک نوجوان ہے سر تے دا امام ہے چہرے وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے خوبصورت بابا جی نور احمد صاحب زلفان ہے تے تاں کعبے دا کردا پے طواف کعبے نو ویکھیے نا تے اتھرو جاری ہو جاندے خیال آوندا نا کتھے آ گئے او کتھے آ گئے او بلیک کلر دے غلاف وچ وی ایک عجیب جا نور نظر آوندا ہے ویکھیے تے پچھلے سارے گناہ تے ہن طواف کر رہے ہیں حضرت اسماعیل کہندے نے میں بیٹھا سا سارے ماحول نو تکدا سا پیا تے او نوجوان جڑا طواف کردا ہے نا نال طواف کردا ہے پہلے ہولی ہولی انہیں عربی دے شعر پڑھے پھر ہولی ہولی عربی دے شعر پڑھ دے تے او دے رون دی آواز آئی سسکیاں دی آواز آئی آہوزاری کرن لگ پیا تے طواف کردا ہے کہندے نے میں وی خیال کیتا میں ویکھاں تے صحیح کون ہے جڑا ایتھے آ کے گنج پیا روندا ہے ایتھے تے نظر پوے تے پچھلے گناہ سارے معاف ہو جاندے اے کون ہے جڑا ایتھے آ کے بھی انج آہوزاری پیا کردا ہے کہندے نے حالی میں اٹھیا نہیں تے او نوجوان غش کھا کے زمین تے جا پیا او نوجوان کہندا کہ انہاں نے طواف کر دے تے نالے رو کے کہندا اے میرے مولا آسمان تے جتنے بھی تارے نے تھوڑے ہو سکدے نے لیکن میرے کول انہاں نالوں نہیں زیادہ مولا آسمان تے سورج جدوں اپنی کرناں نوں برسان دے اودیاں کرناں جنیاں وی زمین تے آوندیاں نے اے تھوڑیاں ہو سکدیاں نے لیکن میرے گناہ دے نالوں وی زیادہ مولا جدوں تیرا آسمان بارش برسائے تیرا بولا العالمین قطرہ تو تھوڑے ہو سکدے نے لیکن میرے گناہ اے دے نالوں وی زیادہ رب العالمین کائنات تے جنہ بھی پانی اے دے قطرات بنا لے جان اے تھوڑے ہو سکدے نے لیکن میرے گناہ اینا نالوں وی زیادہ رب العالمین جنہ بھی دنیا اتے درخت نے اینا دے پتے تھوڑے ہو سکدے نے لیکن میرے گناہ اینا نالوں وی زیادہ رب العالمین کائنات جنہ بھی ذرات نے اے تھوڑے ہو جان گے میرے گناہ اینا نالوں میں ود جان گے اور رون والا روئی جا رہے ہیں کعبے دا طواف کری جا رہے ہیں تے عذاب آئی جا رہے ہیں مولا میں بہت گناہگار مولا تیری مخلوق بڑی زیادہ ہے تیری مخلوق نالوں سب نالوں زیادہ گنہگار میں ہی لگنا مولا معاذ اللہ میں بڑا بد اعمال مولا میں بڑا گناہگار او جوان روئی جا رہے ہے اسماعیل کہندے نے میں اٹھیا میں کیا جوان پوچھا تے سہی او کیڑا گناہ کیتے ایتھے آئیے تے پہلی نظر پوے پچھلے سارے معاف ہو جاندے نے تو کیڑا گناہ کیتا ہوئے ہے کہندے نے جدوں میں اٹھیا تے نوجوان غش کھا کے زمین تے جا پے کہندے نے میں نیڑے ہویا میں جا کے اودے سر نو چکھیا اپنی گود وچ رکھیا جدوں تھلے ڈگیا جوان اودیاں زلفاں بکھر کے اودے چہرے تے آ گئیاں میں انج کر کے زلفاں ہٹائیاں میں ویکھیا تے میری وچ چیخ نکل گئی اے رون والا کون
شیر پڑھنے والا کون اے اللہ اللہ کرنے والا کون اے شجر و حجر دی گل کرنے والا کون اے سورج تے تاریاں دی گل کرنے والا کون سینے تے ہاتھ رکھے اس پنڈ وچ بہنے والے او شکر دردی سرزمین تے مجھ گناہگار کھلو آخرت دی گل سننے والے او سینے تے ہاتھ رکھ کے میری بات نو سن لا سینہ چھنی ہو جائے گا چھنی باغ والی وچ بیٹھنے والے ہو میرے نبی دے غلام نے جدو سر تنج کر کے ہاتھ پھیر کے زلف انج کر کے سواری آنے کہندا میری وی چیخ نکل گئی اینوں والا کوئی عام نہیں میرے نبی دا ہی نسل آل رسول اولاد بطول جگر گوشہ بطول نسل رسول رون والا کوئی عام بندہ نہیں جانشین امام حسین اسیر کربلا سفیر کربلا علی دا پتر آئے حسین دا پتر امام امام زین العابدین تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرت اسماعیل قریب آ کے کہنے لگے پالو تسی پھر روندے سو آل رسول دے صدقہ تے کائنات وچ امن ہے حضور دا فرمان ہے امن جڑے نا اے میری اہل بیت دی وجہ تو تواڈے واسطے تے اللہ نے جنت نو تواڈے نامے لا دتا تے تسی جنت دے وارث ہو تسی انج پہلو ہوندے ہو اجازت دیو تے کھڑی تے تاجدار دے پیر نہ پڑا عرضے کھڑی فرمانے نے آل نبی دی آل نبی اولاد علی دی اے نادی او نام لیا لکھ پاپے نی رہن دے ایت میل اندر دی جان دے امام زمانہ نے فرمایا سمائے گی میرے نال تو اے وعدہ کر مینو دس اگر رب میرے کول حساب نہیں لوے گا پھر رونا میں چھڈ دینا امام زمانہ دی جوانی ہے تے چکر لگا رہے نے تے جواناں نو موت نبی کر رہے نے جوانو اے جوانی چوکاں وچ کھلون دا نام نہیں جوانو کسے دی بیٹی نو شہوت دی نگاہ نال تکنے دا نام نہیں جوانو ماں باپ دی نا فرمانے کرنے دا نام جوانی نہیں جوانو جوانی دا پوچھ نہیں پوچھ گا دل مدین شہید کھولو پوچھ گا دی عمر چیمی کھولو پوچھ گا دی ملک ممتاز حسین قادری کھولو جوانی دیتی اسی جوانی تیرے محبوب دی نموس تو قربان کر دیتی ہے حضرت امام زین العابدین نے ہی فکر دیتی ہے یہ جگہ جی لگا نیکی دنیا نہیں ہے
जगा जी लगाने के दुनिया नहीं है, ये जगा जी लगाने की दुनिया नहीं है। इबरत की जा है तमाशा नहीं है। हजरत अबू मूसा चारी फरमान ने पहली गल दे वे बंदे नो खौफे खुदा विच रोना चाहिए, अगर रो नहीं सकदा फरमान ने फिर उन रोने वाला मुंह ही बना लेना चाहिए। जिन्हां दियां अखां विचों आंसू आ गए ने ओ बड़े खुश नसीब ने, दुआ करिया करो मौला रोन वाली अख दे दे, मौला खौफे खुदा विच रोने वाली अख दे दे। हजरत दाता ली हो जवेरी आप इरशाद फरमा ले, पहली गल ते में बंदे नो रोना चाहिए, अगर रो न सके ते रोने वाला मुंह बना लेना चाहिए। अगे फरमान ने जेड़ा बंदा मुंह भी ना बना सके ओनू अपने मुकदरा ते रोना चाहिए, किदा मेरा डाटा दिल हो गए कुरान सुनिया मैनू रोना नहीं आया, नबी दा फरमान सुने रोना नहीं आया, मैं कला में बागू सुने रोना नहीं आया, मदीने दिया गल्ला सुनिया ने रोना नहीं आया। अल्लाह की कसम जदों बंदा दुनिया ते पैदा होए उदों ही आउंदिया रोंदे, अगर पंजाबियां दे वेणे विच आया उन्हां पंजाबी बोलनी नहीं आउंदी, अगर अंग्रेजी बोलने वालियां दे घर पैदा होए उन्हां अंग्रेजी बोलनी नहीं आउंदी, अगर उर्दू बोलने वालियां दे घर आए उन्हां उर्दू कलाम करना नहीं आउंदा, अगर अरबिक बोलने वालियां दे वेणे विच आए उन्हां अरबी बोलनी नहीं आउंदी। लेकिन जदों पैदा होए उन्हां रोना जरूर आए, ਉਹਨੂੰ ਜਦੋਂ ਭੁੱਖ ਲੱਗਦੀ ਏ ਮਾਨਵੇ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਅੰਮੀ ਮੈਨੂੰ ਭੁੱਖ ਲੱਗੀ ਏ, ਬੱਚਾ ਰੋ ਪੈਂਦੇ ਮਾਂ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਉਹਨੂੰ ਦੁੱਧ ਪਿਲਾ ਦਿੰਦੀ ਏ, ਜਿਸ ਵੇਲੇ ਉਹ ਪੋਲੋ ਬਰਾਦ ਕਰ ਲੈ ਗੰਦਾ ਹੋ ਜਾਏ ਤੇ ਰੋ ਲੈਂਦੇ ਮਾਂ ਨੇੜੇ ਆ ਕੇ ਉਹਨੂੰ ਸਾਫ ਕਰਕੇ ਆਪੇ ਲਾਲੀ ਪਾਉਡਰ ਲਾ ਕੇ ਫਿਰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲੈਂਦੇ। ਰੱਬ ਨੇ ਆਖਿਆ ਬੰਦਿਆ ਜਦੋਂ ਤੂੰ ਪੈਦਾ ਹੋਏ ਤੈਨੂੰ ਉਰਦੂ ਬੋਲਣਾ ਨਹੀਂ ਆਇਆ, ਤੈਨੂੰ ਪੰਜਾਬੀ ਬੋਲਣਾ ਨਹੀਂ ਆਇਆ, ਤੈਨੂੰ ਅਰਬਿਕ ਕਲਾਮ ਕਰਨਾ ਨਹੀਂ ਆਇਆ, ਰੋਣਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਉਦੋਂ ਵੀ ਸਿਖਾਇਆ ਸੀ, ਰੱਬ ਦੀ ਮਰਜ਼ੀ ਬਣ ਗਈ ਅਗਰ ਰੋ ਕੇ ਗੰਦਾ ਹੋਵੇ ਮਾਂ ਨੂੰ ਨੇੜੇ ਬੁਲਾ ਲੈਣੇ, ਮਾਂ ਪਾਣੀ ਨਾਲ ਤੈਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲੈਂਦੀ ਏ। ਪਰ ਮੈਂ ਬੰਦਿਆ ਮੈਂ ਤੇ 70 ਮਾਵਾਂ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਕਰਨੇ ਵਾਲਾ, ਅਗਰ ਰੋਵੇ ਓਏ ਤੇਰੀ ਮਾਂ ਤੈਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲੈਂਦੀ ਏ, ਰੋ ਤੇ ਸਹੀ ਮੌਲਾ ਮੈਂ ਬੜਾ ਗੁਨਾਹਗਾਰ ਹੋ ਗਿਆ, ਪਰ ਮੈਂ ਰੋ ਲੈ ਮੌਲਾ ਬੜਾ ਸਿਆਕਾਰ ਹੋ ਗਿਆ, ਪਰ ਮੈਂ ਰੋ ਲੈ ਅਗਰ ਰੋਵੇ ਮਾਂ ਤੈਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲੈਂਦੀ ਏ, ਰੋ ਤੇ ਸਹੀ ਰੱਬ ਵੀ ਰਹਿਮਤ ਦਾ ਪਾਣੀ ਫੇਰੇਗਾ ਤੈਨੂੰ ਪਾਕ ਕਰਕੇ, ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਵੀ ਤੈਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲਵੇ। ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਨਾਰੇ ਹੈਦਰੀ, ਉਲਮਾਏ ਅਹਲੇ ਸੁਨਨਤ। ਰੋ ਤੇ ਸਹੀ ਤੁਹਾਡੇ ਅੰਸੂ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਜਾਣੇ, ਰੋਵੋ ਤੇ ਸਹੀ, ਬੱਚਾ ਰੋਵੇ ਨਾ ਤੇ ਮਾਂ ਨੇ ਕਦੀ ਤਮਾਚਾ ਮਾਰਿਆ ਕਿ ਤੂੰ ਯੂਰਨ ਕਰ ਲੈ, ਤੂੰ ਬੜਾ ਪਿਸ਼ਾਬ ਕੀਤਾ, ਮਾਂ ਨੇ ਕਦੀ ਮਾਰਿਆ ਬੱਚੇ ਨੂੰ? ਨਹੀਂ, ਉਹਨੂੰ ਫਟਾਫਟ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਨਾ ਧੋ ਕੇ ਖੁਸ਼ਕ ਕਰਕੇ ਨਵੇਂ ਕੱਪੜੇ ਪਹਿਨਾ ਕੇ ਆਪ ਕਰੀਮ ਲਾਉਂਦੀ, ਆਪ ਹੀ ਪਾਊਡਰ ਲਗਾਉਂਦੀ, ਆਪ ਹੀ ਫਿਰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲੈਂਦੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਗੰਦਾ ਸੀ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਜਿਵੇਂ ਵੀ ਗੰਦਾ ਸੀ ਹੈ ਤੇ ਮੇਰਾ।
हाय जिन्ना भी गंदा है ते मेरे छोटिया छोटिया दीवारां तुहाडे गांव विच मौजूद ने जिहड़ी एग्जाम्पल देंगे तुहानूं जल्दी समझ च आ जाएगी। रब ने भी फरमाया सुनिया ऐलान कर ते फरमा दे कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिन रहमतिल्लाह अल्लाह दी रहमत तो ना उम्मीद ना होया जे। कुल या इबादी अल्लज़ीना असरफू ऐ मेरे ओ बंदे हो जुमला समझ गए मेरी मेहनत दा मुल पै जाएगा। या इबादी ऐ मेरे ओ बंदे हो असरफू अला अनफुसिहिम जिन्हां अपनियां जानां ते जुल्म कर लिया असराफ कर लिया। असराफ ओनू आंदे ने जिहड़ा पंज दीआं सत नमाज़ां पढ़े बोलो नहीं बुजुर्ग मुस्कुरा रहे ने ओनू आंदे ने जिहड़ा पंजे ही छड्ड दे जानते जुलम किया ना नमाज नहीं पढ़ता पे साहिब निसाब ते ज़कात नहीं दे रहा साहिब इस्तात ते हज नहीं कर रहा और असराफ कर रहा है अपनी जान उते जुलम कर रहे हैं ते रब उन्होंने कह रहे ओ मेरे ओ बंदे हो जिदी एडी लम्मी दाड़ी उन्हों रब प्यादा है वो बोलो मतलब रब उन्होंने प्यादा जेड़ा पता है सुन्नत ते मुस्तफा है दाड़ी तो फिर भी रगड़ाई आउंदे ने ओ मेरे ओ बंदे हो मैं है मौला ए जेडे दाड़ी मनाने वाले ने यह भी तेरे ही बंदे ने ए जेडे किलो दुध नू तीन किलो बनाने वाले ने यह भी पहुंच गए मेरे नाल अल्लाह ताला सलामत रखे मौला ए जेडे पंज दिया पंज ही छड्डन वाले ने यह तेरे बंदे ने मौला बंदे ते गुनाहगार ने इन्हां नू अपना क्यों मानना है वो सत्तर मावां नालों ज्यादा प्यार कर देना यार एक मां की मुहब्बत दे ਇਹ ਗਰਮੀਆਂ ਦਾ ਮੌਸਮ ਹੈ ਨਾ ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬਿਲਕੁਲ ਵਿਹਲਾ ਹੋਵੇ ਨਾ ਘਰ ਆ ਕੇ ਰੋਟੀ ਦਾ ਨਖਰੇ ਵੀ ਬਹੁਤੇ ਉਹੀ ਕਰਦਾ ਹੈ ਤੁਹਾਡੀ ਨੂੰ ਤੁਹਾਡੀ ਤੇ ਗੱਲ ਨਹੀਂ ਨਾ ਜੀ ਇਹ ਕਿਸੇ ਹੋਰ ਦੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਨਾ ਤੁਸੀਂ ਤੇ ਸਾਰੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੰਗੇ ਬੰਦੇ ਹੋ ਇਹ ਮੈਂ ਸ਼ੋਰਕੋਟ ਤੋਂ ਅਗਲਿਆਂ ਦੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਨਾ ਥੱਲ ਵਾਲਿਆਂ ਦੀ ਉਹ ਤੁਹਾਡੇ ਤਾਂ ਪਿੰਡ 'ਚ ਬੱਚਤ ਹੈ ਨਾ ਉਹ ਜਿਹੜੀ ਸੋਟੀਆਂ ਵਾਲੀ ਇੱਥੇ ਨਹੀਂ ਹੈ ਸਾਡੇ ਸ਼ਹਿਰਾਂ ਵਿੱਚ ਉਹ ਰਾਤ ਨੂੰ ਲੇਟ ਪੁੱਤਰ ਆਵੇ ਨਾ ਜਿਹੜਾ ਕੰਮ ਕਾਜ ਤੇ ਵੀ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਤਾਂ ਸੋਟੀਆਂ ਖੇਡਦਾ ਰਹਿੰਦਾ ਹੈ ਉਹ ਸਨੋਕਰ ਕਲੱਬ ਵਗੈਰਾ ਜਾਂਦਾ ਬਿਲੀਅਰਡ ਖੇਡਦਾ ਉਹ ਰਾਤ ਨੂੰ ਜਦੋਂ 1 ਵਜੇ ਆਉਂਦਾ ਮਾਂ ਤੇ ਫਿਰ ਮਾਂ ਹੈ ਨਾ ਚਾਰ ਭਰਾ ਨੇ ਤਿੰਨ ਵਿਆਹ ਨੇ ਤੇ ਕੱਲਾ ਕੁਮਾਰ ਹੈ ਤੇ ਮਾਂ ਜਾਗਦੀ ਵੀ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਉਹਨੇ ਫਟਾਫਟ ਖੋਲਿਆ ਜਾ ਪੁੱਤਰਾ ਹੋ ਲਿਖੜ ਕਈ ਦਾ ਸੁੱਤੇ ਸੰਸਾਰੇ ਉਹ ਜਦੋਂ ਆਉਂਦਾ ਨਾ ਤੇ ਫਿਰ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਹਾਂ ਪੁੱਤਰਾ ਕੀ ਸ਼ੈ ਲਿਆਵਾਂ ਭੁੱਖ ਲੱਗੀ ਉਸ ਆਖਿਆ ਮਾਂ ਬੜੀ ਲੱਗੀ ਇਹ ਪੁੱਤਰਾ ਲਿਆਵਾਂ ਰੋਟੀ ਹਿਲਿਆ ਉਹ ਜਦੋਂ ਲਿਆਉਂਦੀਆਂ ਨੇ ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਅੱਜ ਸਭ ਉਹਦੇ ਅੱਗੇ ਰੱਖਦੀ ਹੈ ਸਾਲਨ ਤੇ ਸਾਲਨ ਹੁੰਦਾ ਹੈ ਗਰਮੀ ਹੈ ਨਾ ਕਰੇਲਿਆਂ ਦਾ वो गोविंदियां सार आंदा है गोश्त पाया ते ऐ कौड़ी शह विच पानी जरूरी सी फिर वह माँ है ना वह माँ की करती है इंज ना छोटी जी दीवार होंगी है उत्तों इंज करके वेखदी है ते नाल दी नवां दी नहीं फलानी है ये ना ऐ ना तू रख लै ऐ कीमत करेले ते ऐ मेरा बग्गा जिहड़ा ही ना ये नहीं वह खांदा मैं मिसाल पै दिना कोई इत्थे बग्गा ही ना बैठा होवे ये जिहड़ा बग्गा है ना मेरा ऐ नन्ना मेरा ऐ नहीं वह खांदा ए तू रख लै ये मैनू ना पा के जो तू पकाए वो सानू दे दे जाके पाती है फिर जनाबे वाला सालन पा के बाद चुकाउंदी एडा चंगा तो नहीं मुंडा जिहदे वास्ते मांगती बन गई एडा चंगा तो नहीं मुंडा जिहदे वास्ते मांगती बन गई एडा तो नहीं चंगा तो उहदे वास्ते मांगती बन गई वो जदों प्याली फड़दी है ना तो वेख के आंदी तिन्हां दा विआह हो गया चल जिन्नी देर मैं दिंदा वा ते जे वह नहीं वेंदियां पईआं ते फिर मैं भी ना वेखां उन्हें आख्या नहीं मैं थी आख्या एडा चंगा तो नहीं जिहदे वास्ते मंगत ही बन गई है उस आख्या जे मैं भी ना वेखां ते फिर इहनूं कौन चलेगा रब आख्या जे मैं भी तुहाडे नाल रहमत वाला बरताव ना करां ते तुहानूं कौन वेखेगा सत्तर मावां नालों ज़्यादा प्यार करने वाला जे मैं भी तुहाडे ते रहमत की बरसात ना करां ते फिर तुहाडे वल रात आया आखरी पैर मियां साहब ने आखिया रहमत दा दरिया इलागे हर दम वगदा तेरा जेक कतरा बचे मैनो इत कम बन जा मेरा बेस्ट फ्री गल करके अपनी गल नू बड़े थोड़े मिनटां दे अंदर
اندر میں مکمل کروں گا یارو اے جنہاں دے آنسو بگے نے تے جنہاں دا میں ترلا ماریا سی تے اوناں وینڈ کر کے اپنے چہرے تے ملیا ہے یعنی ازائے وضو جڑے نے نا ازائے وضو اے محشر دے میدان چمکا مارن گے حضور فرمایا 120 صفاں ہون گیاں ساریاں نبیاں دیاں امتاں دیاں ملا کے تے حضور پھر فرمایا او دے وچ 80 میں محمد کلے دی امت دیاں ہون گیاں اچھا ایک اور گل کراں جڑا بندہ دا میلاد منانے والا مشرک ہے یارویں پکانے والا مشرک ہے دربار تے جنابے والا ہر سال محفل کرانے والا مشرک ہے تے جنابے والا آ جنہاں نے اتنا کام کیتا ہے سارا سال ہی اکٹھے کر کر کے دیندے نے اون ساڈے پیر تے اسی انہاں نوں دئیے جی پیراں نوں منن والے مشرک نے میں کہ میلاد منانے والے یارویں منانے والے معراج دا ذکر کرن والے تے درباراں تے جان والے اے جو سارے ہی مشرک ہو گئے 80 سفا تھوڑے ابا جی نے پوریا کرنیا میں کہنا کہ پیار نہ گل کی 80 سفا کلیاں میرے مصطفیٰ کریم دی امتیاں ہون گیاں اللہ اکبر یارو بیسٹ آف 3 حدیث پا کے میں سمجھا گا ادوں اگے کیونکہ وقت تھوڑا ہے تے ادوں اگے گل دی گنجائش نہیں رہے گی جڑے روئے ہو تھانوں جس بندے نے روندیاں ویکھیا وہ گواہی دے دے گا نا محشر دے میدان وچ کہ فلاں بندہ بھی رویا سی زید بھی رویا سی بکر بھی رویا سی شہزاد گردیزوی بھی رویا سی شہزاد جناب ساجد امیر سلطان یہ بھی وسیم سلطان سارے روئے نے اچھا گواہی دین گے تے جے اوتھے کوئی بھی نہ ہویا تے پھر بھی تے کسے دی گواہی دی لوڑ ہے نا بولو گواہی دی لوڑ ہے میرے مصطفیٰ نے فرمایا محشر دا میدان ہوے گا میدان تے نام اعمال نو تو لیا جائے گا ایک بندے دیاں نیکیاں کھٹ جان گیاں بدیاں ودھ جان گیاں فرشتے او لوگ سے ہنڈ کے جہنم لے کے جاندے ہون گے حضور فرمان گے ٹھہر جاؤ جان دے نے اے میرا غلام اے ٹھہر جاؤ اے غلام مصطفیٰ رب فرمائے گا اطیعوا محمدا اے فرشتوں میرے مصطفیٰ دی اطاعت کرو جڑے میرے فرشتے ٹھہر جان گے حضور فرمان گے دوبارہ تکڑا تول کرو غلام مصطفیٰ رو پوے گا کملی والے اللہ دی ذات دلے انہیں دل کیتے میرے گناہ زیادہ تے میریاں نیکیاں تھوڑیاں تے جہنم وچ میں جا رہا میرے مصطفیٰ فرمان کے سامنے تولو عاشق تے کب کبھی تاری ہوئے گی ہن میرے نام اعمال میرے مصطفیٰ دے سامنے کھلن گے جدوں تو بڑا تکڑا تول ہوئے گا علامہ کامران چیسے زب کی ہوئے گا نیکیاں والا پلہ پھر حولائے ہو جائے گا بدیاں والا پلہ پھارائے ہو جائے گا میرے آقا علیہ السلام ایک پانی دا قطرہ او دے نیکیاں والے پلے وچ پان گے او نیکیاں والا پلہ وزنی ہو جائے گا عاشق مسکرا کے کہے گا کملی والے آ اے کیڑا پانی پایا جے پر میں منیا تو گناہ گار منیا تو سیا کار پر جدو گناہ کیتا سی ایک واری نکرے لگ کے رو کے آکھیا سی میرے مولا کرم او کرم میرے مولا کرم او کرم مل کے کھیلو پتہ نہیں کی دل باوی چو نکل جانے اللہ نے کرم کر دینے آنکھوں میرے مولا کرم خو کرم میرے مولا کرم خو کرم Yeah.
आखांगा मेरे मौला तुसा कहना करम हो करम मेरे मौला करम मेरे मौला ओ करम तुझसे फरियाद करे देखे हमें मेरे मौला करम वो करम लाइव देखने वाले एक फरमाइश वो मैं अगर हदीस पढ़ के ऐड करा तो फिर टाइम दरकार है मेरा दिल करता मैं टाइम बचांदिया होया जिक्र अली कर ला जेड़ा हुण तक नहीं बोलिया वो हाथ खड़े करके अली का जिक्र करेगा क्योंकि मौला अली का जिक्र करना हाथ चुक के मेरे मुस्तफा की सुन्नत फिर कभी बेटे इंशाल्लाह आए थे फिर दाइया पाक वाला बेटे साजद अमीन साहब भी मौला अली दे मुरीद हां ते हैदरी हां ना सारे एक करी कैमरे वाला भाई सारे हाथ वहाए हाँ जरा माशाल्लाह साने लोग आंदे ने खात्मा बिल खैर होना चाहिए मेरे मुंडे अपने ने हाथ चुकिया नहीं है ए माशाल्लाह माशाल्लाह जिंदाबाद इत हथ हो सीने का जोर ला के जिक्र अली करना है ते कहना है सारे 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 हैदरिया सारे हैदरिया असा हैदरी रहना ये दम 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 भर वेले असाली कहना दम दम भर वेले असाली जिन्हें हाथ बुलंद किते ने लाना दे भक्तों को बुलंद फरमाए मिलके दम दम भर वेले असाली के करना सोना की करना चांदी नो पीरी अली साडा दे बढ़ते गे ना गे मिलके दम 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 घर वेले अच्छा मैं खांगा दम दम मौला अली दा पाक दा नारा तुसा जुरत नाल मारना दम दम घर वेले